بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ حمد و ثنا، کبریائی، بڑائی، یکتائی، تنہائی، بادشاہی، شہنشاہی اور ہمہ قسم دی وڈیائی اور بڑائی اللہ تبارک و تعالی دی ذات بابرکات واسطے۔ درود و سلام آمنہ دے در یتیم، معصومہ دے امام، نبیاں دے امام، میرے اور تواڈے دلاں دی رونق اور بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکات واسطے۔ رحمت اور بخشش دی دعا آل رسول، اہل بیت، اصحاب رسول، تابعین اعظام، اولیاء کرام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہم اللہ تبارک و تعالی اجمعین۔ احباب گرامی قدر، اللہ دی توفیق دے نال اور اللہ پاک دے فضل و کرم دے نال میں سیدھا بیت اللہ تو اپنی مسجد ربانی دے اندر اللہ دے فضل دے نال پہنچیا۔ سب تو قبل میں ایک دعا کرنا، الہ العالمین جتوں تک میری آواز جا رہی ہے، اے اللہ پاک جننے تیرے بندے بندیاں تشریف فرمان ہیں، اللہ پاک اپنی رحمت دے نال، اپنی خاص مدد دے نال انہاں نوں بار بار بیت اللہ دے حج نصیب فرما، اللہ عمرے نصیب فرما، اللہ اے مبارک سفر نصیب فرما۔ قبولیت دی گھڑی ہے، میں انشاءاللہ بڑی جلدی اپنی بات ختم کر دیاں گا۔ دعا کرنا اللہ پاک ساڈے جننے پیارے دنیا تو چلے گئے نے، اللہ کروٹ کروٹ جنت عطا کر دے۔ اور ایک بڑی ضروری دعا ہے، الہ العالمین جنہ دے کول بیٹے نہیں اور جنہ بھیناں دے کول ویر نہیں، اللہ سونیا اپنی رحمت دے نال جنہ کو نرینہ اولاد نہیں، اللہ انہاں نوں نیک بیٹے عطا فرما۔ احباب گرامی قدر، رمضان المبارک دا زندگی دے اندر آ جانا یہ بہت بڑی خوشی دی بات ہے اور بہت بڑی مبارک دی بات ہے۔ جدو رمضان دا مہینہ ہوندا نا، میں احادیث اندر پڑھیا نبی علیہ السلام اپنے صحابہ نو کہندے اتاکم رمضان شہر مبارک، اور میرے صحابہ رمضان دا مہینہ آ گیا جے، برکت والا مہینہ آ گیا جے، تو اللہ پاک ساڈے واسطے اس مہینے چ بہت کچھ کرتے ہیں۔ میں 3 لفظ تمہیں پڑھ کے سنانا، توجہ میرے بل۔ فرمایا فتحت ابواب السماء، اللہ آسمانہ دے دروازے کھول دیندا ہے۔ فتحت ابواب الرحمہ، اللہ رحمتاں دے سب دروازے کھول دیندا ہے۔ اور فرمایا وفتحت ابواب الجنہ، اللہ اس مہینے اندر اپنی جنت دے 8 دروازے بھی کھول دیندا ہے۔ اتنا کچھ کردا ہے رب ساڈے واسطے، تے سانوں بھی چاہیے نا معافی دے دروازے کھولیے، پیار دے دروازے کھولیے، ہیں نیڑیوں گل مکاؤنی ہے انشاءاللہ۔ تہاڈا پورا ہی جمعہ اللہ دے فضل دے نال ٹائم تے میں بات ختم کراں گا۔ جے رب نے اتنا کچھ کر چھڈیا ہے پھر ایماندار نے دسو سانوں بھی کچھ کرنا چاہیے کہ نہیں؟ اللہ پاک نے جنتاں دے دروازے کھول دیتے۔ حدیث میں پڑھیا کوئی ایسا دروازہ نہیں جڑا جنت دا ہوئے تے بند ہوئے۔ جہنم دے دروازے اللہ نے بند کر دیتے، شیطاناں نو جکڑ دیتا، جناں نو جکڑ دیتا۔ ہر رات اللہ پاک بخشش کر رہا ہے۔ تو میرے پیارے بھائیو، اگر اللہ پاک نے ساڈے واسطے اتنا کچھ کیتا ہے تے پھر سانوں بھی تو کوئی اللہ دے اس پیار دے مقابلے تے کوئی پیار کرنا چاہیے نا۔ چلو میں تمہیدی طور تے چند گلاں امام کعبہ حضرت ماہر بن حمد المویکلی حافظہ اللہ تعالی، انہوں نے جڑا جمعہ پڑھایا سی نا پہلا حرم اندر، انہوں نے بڑی پیاریاں 2 باتاں کیتیاں۔ انہوں نے کہا جی جمعے تو پہلے نا
اے رمضان المبارک تو پہلے آ دو کم کم از کم کرنے چاہیے نے. جڑا بندہ یہ دو کم نہیں کرتا وہ سارے معاملے خطرے اندر نے. لو حضرت امام صاحب نے جڑیاں کعبۃ اللہ چ گلاں کیتیاں نے سنا میں دینا, دعائے کر دیو. اللہ جہو جے لبڑے گناہگار خطا کار ہاں اللہ سانو معاف کر دے. اللہ سونے ساڈے تے اپنی رحمتاں فرما دے. جڑے کوئی کاروباری معاملات اندر جکڑے نے, الجھے نے, بکھرے نے, اللہ پاک انہاں لئی آسانیاں پیدا فرما دے. حضرت امام صاحب نے فرمایا کہ روزے تے رکھنے نے, لیکن روزیاں تو پہلے دو کم کرو گے تے روزے دا ریٹ بڑا بڑھے گا, روزے دی ویلیو بڑی ودے گی, روزے دے شان مقام اور اللہ دے قرب اندر تانوں بہت کچھ ملے گا. وہ کیڑیاں دو باتاں نے, آئیے میں انہاں دا اختصار نہ تذکرہ کرنا چاہنا. اللہ پاک نے قرآن پاک اندر کی فرمایا ہے؟ اللہ فرما رہے ہیں اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو, فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون. اللہ پاک فرما رہے ہیں 11 مہینے اپنی مرضی نہ ناشتے کر دے ہو, دوپہر دے شام دے کھانے کھاندے ہو, او ایمان والے ہو, جمعے پڑھن والے ہو, نمازاں پڑھن والے ہو. ایک مہینہ ایسا بھی آ رہا ہے کہ تہاڈا کھان پین دا شیڈول تہاڈی مرضی دا نہیں ہوئے گا, میں رب دی مرضی دا ہوئے گا. یار کوئی کسے بادشاہ دے مینیو دے مطابق کھائے نا, بادشاہ دے شیڈول دے مطابق کھائے تے او دے پیر زمین تے نہیں لگدے. اسی ماشاءاللہ شہری کھا رہے ہیں رب دے دتے شیڈول دے مطابق, تے افطاری کر رہے ہیں رب دے دتے شیڈول دے مطابق. اتنا وڈی عزت والی گل ایک روزے دار واسطے کیڑی ہو سکتی ہے؟ ایک روزے دار دا اس تو بڑھ کے مقام کی ہو سکتا ہے؟ لیکن حضرت امام صاحب نے پتہ کی فرمایا ہے؟ امام صاحب فرماندے نے امت مسلمانوں, پوری دنیا دے مسلمانوں روزے رکھن والے ہو, روزے تو پہلے کرن والا سب تو پہلا کام ہے. امام صاحب نے فرمایا اپنا عقیدہ توحید چیک کرو, جے عقیدہ توحید مضبوط ہے روزہ تسی زمین تے رکھو گے اللہ پاک اپنی جنت دے 8 دروازے کھول کے تے جنت دیاں بلندیاں عطا کر دین گے. فرمایا انہوں نے کہ جیڑا بندے دا عقیدہ توحید مضبوط نہیں نا, اللہ دی توحیدیاں نے 3 قسمہ, توحید ربوبیت, توحید الوہیت, توحید اسماء و صفات. توحید ربوبیت دا معنی پتہ کی ہے؟ اللہ ذات دے لحاظ نال کل ہے, اللہ ساڈا داتا ہے, اللہ مشکل کشا ہے, اللہ حاجت روا ہے, اللہ بگڑی بنان والا ہے, اللہ ڈبیاں تارن والا ہے, سانو پالن والا, پوسن والا, روٹی دین والا, موت دین والا, زندگی دین والا, سارے معاملے کرنے والا کلا اللہ. آندے نے توحید ربوبیت دے اندر پورا اپنے آپ نو اللہ دی شان دے مطابق اپنا عقیدہ بناؤ. اور دوسرا انہاں فرمایا توحید الوہیت کہ جویں روزہ رب لئی رکھ دے ہو تے قربانی بھی کدے لئی, سجدہ بھی کدے لئی, سجدہ کر دیو درباراں تے, سجدہ کر دیو مزاراں تے, سجدے کر دیو بابیاں نو, روزہ رکھ دیو رب لئی. کہانی ونڈ نہ کرو, جویں روزہ رب لئی ہے نظر و نیاز بھی رب لئی ہے, جویں روزہ رب لئی ہے ایویں قربانی بھی رب لئی ہے, جویں روزہ عبادت ہے ایویں سجدہ بھی عبادت ہے, ایویں دعا بھی عبادت ہے. حضرت علی نہ پیار کرو پکارو رب نو, پیر عبد القادر جیلانی نہ پیار کرو پکارو رب نو, حضرت جعفر صادق نال پیار کرو پکارو رب نو. امام صاحب نے جڑی 25 منٹ دی گفتگو کیتی ہے نا, او دی اندروں نہ پہلے 7-8 منٹ دی اندر دسیا جے عقیدہ توحید اندر خلش ہے, خلل ہے, خرابی ہے, ایتھے سجدہ, اید کو مدد, اید کو پت, اید کو آساں, اید کو امیدہ, تویزہ دی پوجا, اور انہاں چھلیاں کڑیاں دھاگیاں دی پوجا, اور انہاں بابیاں دا ڈر لے کے جے اپنے دل دے اندر بیٹھا ہے, اے تیرا 16-17 گھنٹے دا پیاسا رہنا اللہ دی بارگاہ اندر کوئی قدر و قیمت نہیں رکھدا. لو جی دعا میں کرنا, تڑپ کے آمین کہنا. اللہ سانو عقیدہ توحید دی غیرت نصیب فرما کے, اللہ سانو عقیدہ توحید تے موت نصیب فرما. ویسے توحید دا سادہ معنی پتہ کی ہے؟ توحید دا معنی ہے اللہ پاک نو ایک مننا, پھر اللہ نہ لاؤنی یعنی پیار لانا, محبت اللہ نہ بڑھانی. اللہ نو ایک من کے بندہ اللہ نہ لائے تے پھر ساری زندگی نبھائے, اولاد دوے تے تاوی نبھائے, اولاد نہ دوے تے
مال تھوے تے تاوی کہے مالکا تیری چوکھڑ دا منگتا تیرے در دا سوالیاں خون دا آخری قطرہ تے میرا بہ سکدا ہے گردن میری کٹ دے سکتی ہے لیکن کسے دے در تے نہیں جھک سکتی امام صاحب نے فرمایا او مسلمانوں اپنا عقیدہ توحید روزے رکھن تو پہلے چیک کرو تے انہوں مضبوط کرو آئیے حضرت امام علی مقام حضرت ماہر بن حمد المعاقلی فدا اللہ نے کی فرمایا یا ایوہ الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون دوسرا امام صاحب نے فرمایا ویسے نا عربی دا ترجمہ تے نہیں ہو سکتا اردو چ سادہ ترجمہ پتہ کی ہے جڑا تہاڈے دل چ اترے امام صاحب نے فرمایا رمضان دا مہینہ آ گیا ہے او مسلمانوں امت مسلمان رمضان دا مہینہ آ گیا ہے روزے رکھن تو پہلے اپنے آپ نو ہلکے پھلکے کرو اے دلاں دے بوجھ اتارو دلاں دیاں قدورتاں باہر کڈو اندر مانجا مارو تے دل نو ہلکا پھلکا کرو طبیعت نو صاف شفاف کرو حضرت امام صاحب حفظہ اللہ نے فرمایا جڑا بندہ دل دی میل رکھ کے روزہ رکھدا ہے دل دا حسد رکھ کے روزہ رکھدا ہے دل دا بغض رکھ کے روزہ رکھدا ہے اللہ تبارک و تعالی او دے روزے دے اجر نو گھٹ کر دیندا ہے او دی قبولیت جڑی ہے مشکوک بن جاندی ہے امام صاحب نے فرمایا معاف کر دیو اپنے دلاں دے اندر طہارت پیدا کرو غلطی کیڑا نہیں کردا خطا کس کو نہیں ہوندی زیادتی کس کو نہیں ہوندی جیدا عقیدہ توحید مضبوط ہے جس بندے دا دل صاف ہے او جدوں روزہ رکھدا ہے تے رب نو ایڈا پیارا لگدا ہے اللہ فرماندے نے جدوں تیرے منہ چوں ہوا آون لگدی ہے تیری بیوی ایک سائیڈ تے ہو گئی تیری ماں ایک سائیڈ تے ہو گئی یار بیلی بھی کہندے نے یار تیرے منہ چوں ہوا آ رہی ہے او عقیدہ توحید رکھنے والے اپنے دل نو پاک صاف رکھنے والے میں اللہ تیرے نال اینا پیار کرنا ہواڑ تیری ویکھ کے دنیا دور جاندی ہے تے تیری ہواڑ میں اللہ نو کستوری نالوں ہی چنگی لگدی ہے امام صاحب نے فرمایا قدر و عقیدہ توحید دے نال یار میں جدوں عقیدہ توحید دی گل کراں نا میں بار بار کہنا وہابی سنی دیوبندی فلانا جی میرا فرقہ ہو تیرا فرقہ ہو یار جڑے مرضی فرقے دے اندر رہ لیکن ہاتھ جوڑ کے کہنا عقیدہ توحید دے معاملے دے اندر ذرہ بر لچک نہیں عقیدہ توحید دے معاملے دے اندر ذرہ بر مسلط نہیں عقیدہ توحید دے معاملے اندر ذرہ بر سمجھوتا نہیں اگر عقیدہ توحید نہیں تے مہینہ تیرا خطرے اندر ہی عقیدہ توحید نہیں تے روزہ تیرا خطرے اندر ہی اور دوسری بات ہے دل دی طہارت دعا میں کرنا ذرا دلو آمین کہو ہاں اللہ پاک سانو دلاں دی طہارت نصیب کر دے اللہ دلاں دی نرمی نصیب کر دے اللہ جڑے دلوں مکا بیٹھے نے دل صاف کر دیتے نے اللہ پاک انہاں نو جنت دا مہمان بنا دے نبی علیہ السلام نے ایک دعا کر دے سانو تانوں میں دعا سنانا اے رمضان چ دعا پڑھیا کرو نبی پاک صلی اللہ علیہ وسلم اللہ پاک دے کولوں دعا کر دے اللہم انی اعوذ بک من الکسوہ والغفلہ والعیلہ والمسکنہ اے میرے اللہ میں تیرا نبی دل دی سختی تو تیری پناہ اندر آنا غفلت تو تیری پناہ اندر آنا اللہ ذلت فقر تو تیری پناہ اندر آنا محتاجی اندر تیری پناہ اندر آنا جڑا پریشان کرے او دے بارے بھی دعا کرے اگر امام صاحب نے بڑا سونا واقعہ بیان کیتا صحیح البخاری دا امام صاحب فرماندے نے پہلے نبیاں چوں ایک نبی گزریا ہے قوم نو اللہ ول بلایا ہے قوم نو جنت ول بلایا ہے قوم نے اس نبی نو لو لوہان کر دیتا ہے تے اس نبی دے متھے تے خون بہ رہا ہے تے انج نبی جڑا اپنا خون پونج رہا ہے تے دل امت دے بارے کنا صاف ہے نبی پاک فرماندے نے او نبی اپنے متھے تو خون صاف کردا ہے تے نالے نبی کہہ رہا ہے اللہم اہد قومی فانہم لا یعلمون اللہ میری قوم نو ہدایت دے دے انہاں نو میرے قدر دا نہیں پتا یار تو گھر چ نمازی ہے ٹبر چ نمازی ہے خاندان چ نمازی ہے تے ایویں سختی نہیں کرنی بد دعا نہیں دینی کالیا نہیں پینا پریشان نہیں ہونا رمضان دیاں راتاں نے تے رمضان دے پیارے دن نے اے کیا کر اللہم اہد قومی فانہم لا یعلمون اللہ میرے بھائیاں نو ہدایت عطا کر دے میریاں بہناں نو ہدایت عطا کر دے جے کوئی ماں باپ اندر معاملہ ہے ماں باپ دے معاملے اندر
مہربانی کر لے. اپنے دلاں چ بغض نہیں پالنا, بلکہ امام صاحب نے فرمایا ہے جنہ تو تسی پریشان ہو انہاں دی ہدایت لئی دعا کرنی ہے, انہاں دی بہتری دی دعا کرنی ہے. حضرت امام صاحب نے دو پیاریاں باتاں کیتیاں, اور آئیے جڑا میں پیغام دینا چاہنا, یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون. عقیدہ توحید تے دل دی طہارت, عقیدہ توحید تے دل دی پاکی, عقیدہ توحید تے دل دی نرمی. اچھا اے دو کم رمضان تو پہلے کرنے نے, پہلے ایک دو روزے اندر معاملہ صاف کر لینا ہے. اپنا توکل بناؤ, توکل مضبوط کرو, یقین مضبوط کرو. اللہ اپنے بندے دا امتحان تے لیندا ہے. مل کے بولو, اللہ اپنے بندے نو ذلیل اللہ تعالیٰ دے محبت اور اللہ تعالیٰ دے پیار دے رنگ نے پریشان نہ ہویا کرو. آئیے جڑیاں میں آخری 3 باتاں کرنیاں چاہنا. عقیدہ توحید بھی اپنا چیک کریے, اپنے دل اندر بھی طہارت پیدا کریے. تے رمضان المبارک اندر کرن والے میں 3 کم تانوں دس کے دے انشاءاللہ دعا کرنا. نبی کل کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے قرآن آیا, فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان فمن شهد منكم الشهر فليصم ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم وَلَعَلَّكُمْ تَشْكُرُونَ. اللہ فرماندے نے بندیو میں تانوں رمضان ورگا مہینہ دے دیتا ہے. پتہ کیوں دیتا ہے؟ تاکہ تسی میرے شکر گزار بندے بن جاؤ. اللہ دے پیار اندر بھکھے رہو, اللہ دے پیار اندر پیاسے رہو. یار یاراں دی خاطر کی کچھ کردے نے, تو رب دے پیار اندر بھکھا پیاس انشاءاللہ. پھر ماشاءاللہ کھجور کھاؤ, اس تو بعد اللہ دے فضل نال نماز پڑھو, اس تو بعد ہلکی پھلکی کو فروٹ چاٹ کھا کے تراویاں پڑھو, شہری ماشاءاللہ رج کے کھاؤ. اے صحت دا راز ہے. لیکن میرے پیارے بھائی کئی لوگ افطاری ٹائم نہ بالکل شہادت دے درجے دے کول ہی پہنچ جاندے نے. انہاں کو پھر مغرب ٹائم نہ مسیتے بھی آنا مشکل, پھر اس تو بعد روٹی بھی کھانی ہے, اور 2 ٹائم روٹی کھانی بھی ضروری نہیں. میرے اور تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اے جتھے ثواب رتبہ اجر ہے, اے کوئی میں مذاق نہیں کر رہا, ہنسا نہیں رہا. او اللہ دیو بندیو تہاڈا وجود جدوں تہاڈے کنٹرول چ ہوئے گا تے قیام کرو گے نا, پھر ہی راتاں نوں رب سامنے روو گے نا. کوشش کر کے افطاری بالکل مختصر تو مختصر, تکلف تو پاک کر دو. صرف پانی اور کھجور, اے دے نال اے دودھ سوٹے فلانا شربت فلانا, اے نری بیماری جے, نری تباہی جے, نری بربادی جے. اور سچی بات ہے بھاویں اے نیکی دا نہ ہے, لیکن میں سمجھنا اسی اسراف دی آخری حداں تک چلے جانے ہیں. ساڈیاں عورتاں ویکھ لو, قبولیت دی گھڑی ہے تے او سارا وقت ہی جڑا کچن دے اندر ضائع ہو جاندا ہے. افطاری اختصار دے نال, کھجور دے نال, یا گرم دودھ دے نال, یا سادہ دودھ دے نال, یا میرے بھائی پانی دے نال, اس تو بعد سادی مرادی چاٹ کھا کے آؤ لوگو افطاریاں کریے کرائیے. نبی پاک فرماندے نے جڑا بندہ کسے روزے دار دا روزہ کھلواوندا ہے اللہ انہوں روزے دے برابر ثواب عطا کردا ہے. اچھا بندے دے دل چ خیال آوندا ہے, کئی بندے نا لوگاں دے گھروں افطاری نہیں کرتے, پتہ کیوں؟ آندے نے اینوں بھی ثواب ہونا لب جانا جنوں مینوں لبھیا. او دل چ خیال آوندا ہے نا, نبی علیہ السلام نے اگے فرمایا دل تھوڑا نہ کر, اللہ ثواب تینوں بھی پورا عطا کرے گا تے افطاری کران والے نوں بھی پورا عطا کرے گا. میں ایسے وقت چونکہ تقریباً ختم ہو گیا تو انہوں درجنوں واقعات سنا سکنا. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ کدی بھی رمضان چ کلے افطاری نہیں سن کرتے. انج باہوں پھڑ کے کسی نوں گھر لیا جایا کرو, بیٹھ کے بہا لیا کرو. جدوں تکلفات تو بچو گے تو سارا کچھ ہوئے گا. اج دے سمجھنا میں جمعے دی اندر سارے ساتھی ذہن بنا لو, جوان تے میرے بوڑھے اور خواتین, کہ اسی انشاءاللہ کلے افطاری ادھے تے بولو نا, کلے افطاری انشاءاللہ کلے افطاری نہیں کرنی. اور ڈبل ٹریبل اپنا دیکھو روزہ ایک رکھیا ہے, 10 روزیاں دا اجر مل گیا, 10 بندیاں نوں کرائی تے
روزہ ایک رکھیا 5 بندیاں نو افطاری کھجوراں 5 لگیاں نے تے اجر ویکھ لو کتنے ٹر گیا. باہر صورت امام صاحب نے فرمایا رمضان تو پہلے عقیدہ توحید چیک کرو, اپنے دل نو ہلکا پھلکا کرو. ادا اردو چ مانا ہے فریش کرو ذرا اپنے آپ نو, تھوڑا جہا اپنے آپ نو صاف کرو. کی بوجھ تھلے دبے ہو, اونے آ کہتا اونے آ کہتا, اونوں جواب کنج دینا ہے, اونوں ذلیل کنج کرنا ہے, اود کو بدلا کہ امام صاحب نے بھار چو اپنے آپ نو باہر کڈو, ہلکے پھلکے ہو کے روزے رکھو, پھر تانوں روزے دا سکون تے سرور ملے گا. تے رمضان المبارک دے اندر زیادہ تو زیادہ افطاریاں کراؤ. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ کدی بھی کلے نہیں سن افطاری کر دے, اپنے نال مسکیناں نو لے جاندے تے افطاری کر دے. اللہ اللہ اللہ, ایک دے بارے میں پڑھیا 500 بندے دی افطاری کرواندے. اور میرے غریب بھائیو تسی بھی افطار, میں جدوں بھی صدقے دی گل کیتی ہے نا اس مسجد دے اندر, جدوں بھی میں خیرات دی گل کیتی ہے, اے گل میں ضرور کہی ہے, جے 5000 لیندے ہو نا تسی بھی افطاری کرانی ہے, 2000 لیندے ہو تسی بھی اپنے اپنے دائرے اندر رہ کے کراؤ. دعا میں کرنا, محبت نہ آمین کہنا. اللہ پاک سانو روزے رکھن دی, افطاریاں کرن دا چج تے سارے ہی ہے. اللہ افطاریاں کران دی بھی توفیق عطا فرمائے. نبی علیہ الصلوۃ والسلام تیز ہوا دی طرح صدقہ و خیرات کر دے, اور صدقہ و خیرات دی بہترین کیفیت اے وے کہ جیڑا بندہ 16-17 گھنٹے رب دے پیار چ بھکھا رہا ہے, تواڈے رزق حلال دی کھجور دے نال روزہ افطار کر لے, تانوں ہور کی چاہیے؟ تانوں ہور کی چاہیے؟ اللہ دیو بندیو اپنے محلیاں دی اندر کوشش کرو کہ 5-5 10-10 کلو تے کھجور بھیجو نا, تاکہ اللہ دی رحمت نال معاملہ چلے. افطاریاں کرو تے افطاریاں کرو, افطاریاں کراؤ تے افطاریاں کرو, زیادہ تکلفات نہ کرو, بچو فضول خرچیاں نہ کرو. آئیے جڑی میں دوسری بات کرنی چاہنا, فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن, اے رمضان قرآن دا مہینہ, قرآن کثرت دے نال پڑھو, خود بھی قرآن پاک دی تلاوت کرو, تے قرآن پاک تراویحاں دے اندر بھی سنو, اپنی بچیاں کو بھی سنو, اپنے بچیاں کولوں بھی سنو. فرمایا وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ. مسجد اندر آ کے امام صاحب دا قرآن سن دے ہو, یا اپنی بچی نو کہندے ہو بیٹی مینوں قرآن پڑھ کے سنا دے, پتر نو کہندے ہو بچیا مینوں قرآن پڑھ کے سنا دے. فرمایا جڑا بندہ قرآن خاموشی نہ سندا ہے تے کان لا کے سندا ہے, اے فیصلہ آباد اندر بیٹھ کے توجہ نہ قرآن سندا ہے, اللہ رحمتاں دے سارے دروازے ہی کھول دیندے نے. یار قرآن پاک دا گھر چ نہ ماحول بناؤ, قرآن پاک دے نسخے تقسیم کرو. ادھر ویکھو میرے بال, نسخے تقسیم کرو قرآن پاک دے. عید کی عید گفٹ اسی دینے نے, پھینیاں بھی دینیاں نے تے مٹھائی دے ڈبے بھی, تے نال انشاءاللہ ترجمے والے قرآن بھی انشاءاللہ دینے نے. کہ دھی دے گھر ترجمے والا قرآن توڑ دیا, دسو کیڑی کوئی بڑی گل ہے؟ اے جی اصل کرنے والے کام ہو میرے پیارے بھائیو. پھینیاں کھادیاں گئیاں تے معاملے ختم ہو گئے, مٹھائیاں کھادیاں گئیاں تے معاملے ختم ہو گئے. دھی دے گھر جنی دیر تک قرآن پیا رہے گا, بھرا دے گھر جنی دیر تک قرآن پیا رہے گا, پتہ نہیں کنیاں پڑھنا تے تو قبراں ہی ٹر جانا. اللہ نے جنت دے اندر تیرے درجے بلند کر دینے نے. اس واسطے رمضان چ قرآن دی خدمت کرو, قرآن پڑھو بھی, قرآن سنو بھی, اور قرآن دے نسخے تقسیم بھی کرو, اور اپنے بچیاں کو قرآن سنو, بچیاں کو قرآن سنو. گھر دے اندر نا چھوٹیاں چھوٹیاں جڑیاں صورتاں نے نا, مثلا لإیلاف قریش, ذہن بنا لو اج انشاءاللہ 3 چھوٹیاں چھوٹیاں صورتاں دا میں ترجمہ انشاءاللہ خود پڑھنا, یا گھر جڑی بچی نے مڈل کیتا ہے, میٹرک کیتا ہے, FA کیتا ہے, میں اودے کولوں سننا. انشاءاللہ کام کرو گے نا جی. دعا میں کرنا اللہ سانو قرآن دا دوست بنا دے, اللہ قرآن نو ساڈا سفارشی بنا دے. فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس وبینات من الھدی والفرقان. روزے دارو عقیدہ توحید دی غیرت پیدا کرو. لجپال بھی اللہ دے, غریب نواز بھی اللہ دے, دکھ بھی رب دیندا جے, سکھ بھی رب دیندا جے. رب نہ غداری نہ کریا جے, ایویں بابیاں دے اگے جا کے گھٹنے نہ ٹیکیا جے. بابیاں نو بھی رب دیندا, ولیاں نو بھی رب دیندا, نبیاں نو بھی رب دیندا. ہاں
नेकां कोलों जाके दुआ कराओ। जिन्हों शहर च नेक समझदे हो ना ओदा तरीका वड्डा की है। नाले ते माशाअल्लाह पूरे महीने दा इफ्तारी दा समान हजरत साहब नूं दे के आओ ते नाले कहो हजरत साहब मेरे लिए हुण भी दुआ करो ते बाद च भी दुआ करो। ए ते है ना तरीका। ते जे बंदा कहे कि पुत दिओ, जे कहे कि इहो जिहे काम नहीं। ओए औलादा मिल के बोलो कौन देंदा? ओ जे दे के लै जाए ते कोई रोक सकदा? नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अपने हत्थां 'च पुत चुकिया ते नबी पाक दी अखां आंसू नाल बह गईयां ने। अकीदा तौहीद मजबूत बनाओ, दिल अंदर तहारत ते सफाई पैदा करो। ये दो काम पहले ने ते विच रमजान दे अफ्तारियां ज्यादा तो ज्यादा ते कुरान दी तिलावत ज्यादा तो ज्यादा, कुरान की खिदमत करनी है इस महीने के अंदर। आइए आखिरी तीसरी बात है मेरा सलाम रमजान मुबारक के अंदर करने वाला तीसरा काम है वे वीरियो ये रोज रोज तरावियां नहीं जे लभदियां, रोज रोज क़यामुल लैल नहीं जे लभदे। साडे पाकिस्तान के अंदर आदत बन गई है माशाअल्लाह पहले रोजे दियां तरावियां च मस्जिद पूरी हुंदी है ते हफ्ते बाद ओही बाबे रह जाते। नहीं यह काम नहीं करना, टिक के पढ़ लै तरावियां। हो सकता जिंदगी दी आखिरी तरावियां ही हो सकता फिर मौका मिले ना मौका मिले। यार मैं एक दुआ करनों बगैर नहीं रह सकता। या अल्लाह जेड़े साथी पिछले रमजान च साडे च मौजूद सन, साडी मस्जिद च मौजूद सन, साडे घरां च मौजूद सन, अज वो सानू नजर नहीं आ रहा है। अल्लाह उन्हां दियां कब्रां नूर ना भर दे। अल्लाह मैं तेरे घर तो सीधा तेरे घर अंदर पहुंची हाँ इलाहुल आलमीन। मैं दुआ करना अल्लाह उन्होंने जन्नत वाला मकाम अता कर दे। मेरे प्यारे भाईओ क़यामुल लैल करो। नबी पाक पता की फरमाते ने ये नेक लोगों का काम है रात की नमाज पढ़ना, क़यामुल लैल करना। फरमाया जेड़ा बंदा क़यामुल लैल करदा है अल्लाह उहदे दिल च गुनाह दी नफरत पैदा कर देंदा है, नेकी दी मुहब्बत पैदा कर देंदा है ते अल्लाह उन्हें अपने कुरब दे नशे अता कर देंदा है। अच्छा कईयां नूं तर्जमा भी नहीं आउंदा ते समझ ही नहीं लगती कारी साहब की कह। फिर भी ना रोन वाला मुंह बना के हाथ बन के खलोते रहा करो कि क्या करो मालका भावें मैनू ये तर्जमे का पता नहीं लगा, तफसीर का पता नहीं लगा, पर अल्लाह कलाम ते तेरी है ना, कलाम ते तेरा सुनिया ना मालका। तर्जमा ना भी आउंदा होवे, तफसीर ना भी आउंदी होवे, ध्यान ना कुरान सुनने वाले वास्ते अल्लाह रहमतां दे बूहे भी खोलदा है ते अल्लाह जन्नतां दे बूहे भी खोलदा है। नबी पाक ने फरमाया जेड़ा क़याम करे ना रमजान दा पूरे ईमान ते पूरे यकीन ते सवाब दी नीयत दे नाल ईद दी नमाज बाद चो पढ़दा है अल्लाह नामा माल दे सारे गुनाह माफ कर देंदे ने। अच्छा कईयां नूं ना रातां नूं एवें जागण दी आदत है, तरावियां पढ़ के इत्थे गपशप ना ये भी मामला खत्म करो। तुहानूं मैं सुनन अरबा आखिरी दी सुना के बात खत्म करना। सुनन नसाई, तिरमिजी, इब्ने माजा, अबू दाऊद और मुस्नद अहमद ये मैं एक हदीस पढ़ी है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम बयान फरमाते हैं, तवज्जो मेरे वाल, जेड़ा बंदा इमाम दे नाल क़याम करदा है किहदे नाल? कई आंदे ने जी तराबियां का सबूत कोई नहीं, तराबियां दी दलील कोई नहीं, ईमान ना खलो इमाम नाल खलो के पढ़ने दी कोई हवाला कोई नहीं। झूठ बोलते ने, क्यों नहीं हवाला? सुनने अरबा दे अंदर ते मुस्नद अहमद दे अंदर नबी पाक फरमाते ने जेड़ा बंदा इमाम दे नाल क़याम करदा है, इमाम दे नाल क़यामुल लैल करदा है, रात दी नमाज पढ़दा है, फिर जाके अपने बिस्तर दे सौ जांदा है, शहरी तक अपने बिस्तर दे खराटे मारदा रहिंदा है, अल्लाह ओदे नामा अमाल अंदर पूरी रात दी इबादत दा सवाब तहरीर कर देंदे ने। पौना घंटा ला के जे माशाअल्लाह 4 घंटियां है 5 घंटियां दी इबादत दा सवाब मिल जाए, इहदे नालों बड़ी शान वाली गल केड़ी है? इहदे नालों बड़े मुकाम वाली गल केड़ी है? यार दुआ कर देना अल्लाह क़यामुल लैल नसीब फरमा, नमाज तरावी नसीब फरमा। फरमाया या अय्युहल्लज़ीना आमनू कुतिबा अलैकुमुस सियाम कमा कुतिबा अलल्लज़ीना मिन क़ब्लिकुम लअल्लकुम तत्तकून। फैसलाबादियों तुहाडे लई रब ने इन्ना कुछ कर दिता है, हुण तुसीं भी प्यार दे बूहे खोलो, तुसीं भी अपने दिल दियां खिड़कियां खोलो, तुसीं भी हसद दे बूहे बंद कर दिओ, तुसीं भी ज़्यादती दे दरवाजे बंद कर दिओ, तुसीं भी दरगुजरी दे दरवाजे खोल दिओ, अपने अल्लाह दे दर दे मंगत बन जिओ। आओ ना फिर मैं कई लोगों के जज्बात भी पूरे करने चाहना। चन्न चढ़िया माहे रमजान दाए आ गया
رمضان دا مہینہ آ گیا، رمضان دا مہینہ، اللہ پاک دی قسم اس مہینے اندر نشہ ہی بڑا ہے، اس مہینے اندر پیار ہی بڑا ہے۔ کدی کلا سوچیا کر کے دے پیار چ بھکھا ہے، سوچیا کر کے دے پیار چ پیاسا ہے، سوچیا کر کے دی محبت تے کے دی لگن واسطے لگا ہے۔ چن چڑھیا ماہ رمضان دائے، سونے اللہ دے مہمان دائے، ہویاں بند شیطانیاں شیطان دیاں، واوا رونقاں ماہ رمضان دیاں، سونے اللہ دے مہمان دیاں، اے کڑیاں رحمتاں برکتاں پریاں نے، اے کڑیاں رحمتاں برکتاں پریاں نے، خوشیاں مومنا تائیں چڑیاں نے، اے پیاں رحمتاں تمبو تان دیاں، پیاں رحمتاں تمبو تان دیاں، واوا رونقاں ماہ رمضان دیاں۔ اللہ رمضان دیاں برکتاں نصیب کر دے۔ ہندی رب دی عام منادی ہے، آخری مصرع آخری مصرع، ہندی رب دی عام منادی ہے، کرو گناہاں دی بربادی ہے، رتا آ گئیاں رب نو منان دیاں، رتا آ گئیاں سبحان دیاں، رتا آ گئیاں سجدے جام دیاں، واوا رونقاں ماہ رمضان دیاں، سونے اللہ دے مہمان دیاں۔ اللہ دے حضور میں دعا کرنا، اللہ سونے تھوڑے وقت دے اندر جو سنایا جو سنے اینا پنجاں گلاں تے سانو غور کرن دی تے اللہ سانو عمل کرن دی توفیق عطا فرما۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ تشریف رکھو بھئی، سارے ساتھی تشریف رکھو، بیٹھ جاؤ سارے ساتھی بھئی، مسجد دے نال سارے ساتھی تعاون فرماؤ زیادہ تو زیادہ۔ شاید تواڈے علم اندر ہے کہ اس وقت خواتین لئی 5 جگہ تے اہتمام کیتا گیا ہے، اور ماشاءاللہ دیگر بھی مسجد دے معاملات تواڈے سامنے نے۔ سارے ساتھی زیادہ تو زیادہ بھی تعاون فرماؤ۔ ساتھیاں نے دعا واسطے لکھے ہیں، انشاءاللہ دعا کرنے ہیں۔ ساتھیاں نے خواتین دی خدمت گزارش ہے کہ جتھے جتھے تشریف فرمان ہے خواتین نو ہی اوتھے چندہ جڑیاں انتظامیہ نہ متعلق خواتین نے پیش کر دیو۔ اللہ پاک سب دا خرچ قبول فرمائے۔ احباب گرامی قدر ایک دو ضروری سوال دوستاں نے پوچھے نے کہ روزے دی حالت دے اندر اگر کسی نو خون دی بوتل دتی جائے تو روزہ ٹوٹ دیا کہ نہیں؟ 3-4 بڑے ضروری سوال نے، دھیان میرے وا رکھو، مسجد دی خدمت بھی کرو تے توجہ رکھو۔ 2 قسماں نے خون، ایک تے بندہ اپنے کسی ٹیسٹ واسطے کراندہ نا، چند قطرے 5-10-20 قطرے اگر او سرنج بندہ کٹوائے تو او دن تے وضو نہیں ٹوٹ، روزہ نہیں ٹوٹدا، او جائز ہے۔ لیکن اگر بوتل یا ہاف بوتل اگر وہ دوے کسی نو کسی دی جان بچان واسطے، پھر او دا روزہ ختم ہو جاتا ہے، پھر او دا روزہ ٹوٹ جاتا ہے۔ صحیح مسئلہ ہے یہ۔ اسی طرح اگر اپنے آپ الٹی آ جائے تو روزے تے فرق، جان بوجھ کے بندہ الٹی کرے تو روزہ ختم ہو جاتا ہے۔ ایک ساتھی پوچھ رہے سن، لوگاں دے مزاج بھی بڑے نے، میں نا مسئلہ پوچھنے تو پہلے سوچتے نہیں پوچھنے کی ڈائیں، نہیں نسوار سے روزہ ٹوٹ جاتا ہے۔ اچھا، ایک کہتا ہی سگریٹ سے روزہ ٹوٹ جاتا ہے، کیسی بات ہے؟ یعنی ہوں دیکھو نا، اے دسن دی لوڑ ہے وے، او اللہ دے بندے ہو، حرام چیز ہے، ناپاک چیز ہے، گندی چیز ہے۔ بالکل انہاں چیزاں دے نال روزہ کی رہندا؟ میں سمجھنا ایمان بھی نہیں بندے دا رہندا، فرشتہ نہیں کو نیڑے لگدا۔ پیاز کھان تو منع کیتا ہے، سوچو نا، لسن کھان تو منع کیتا ہے۔ تے پیاز سیاںیاں لوگاں دے کولوں سنیا کہ تمباکو جس پیڑی چ لگا ہوے اوتھے تے بو ہی بڑی ہوندی، اس واسطے بالکل انہاں چیزاں نال روزے۔ باقی انجیکشن دے بارے اے علماء دے 2 موقف نے، دھیان نال مسئلہ سن لو۔
ਸਾਡੇ ਪਾਕਿਸਤਾਨ ਦੇ ਜ਼ਿਆਦਾ ਉਲਮਾ ਹੀ ਕਹਿੰਦੇ ਨੇ ਭਾਵੇਂ ਤਾਕਤ ਦਾ ਇੰਜੈਕਸ਼ਨ ਹੋਵੇ ਤੇ ਭਾਵੇਂ ਉਹ ਕੋਈ ਇਲਾਜ ਮੁਆਲਜੇ ਦਾ ਹੋਵੇ, ਦੋਵਾਂ ਸੂਰਤਾਂ 'ਚ ਰੋਜ਼ਾ ਖਤਮ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ। ਲੇਕਿਨ ਜਿਹੜੇ ਸਊਦੀਆ ਦੇ ਉਲਮਾ ਨੇ ਨਾ, ਇਬਨ ਉਸੈਮੀਨ ਰਹਿਮਹੁੱਲਾ, ਦੀਗਰ ਆਇਮਾ, ਉਹ ਆਂਦੇ ਨੇ ਕਿ ਅਗਰ ਤਾਕਤ ਦਾ ਇੰਜੈਕਸ਼ਨ ਹੋਵੇ ਤੇ ਰੋਜ਼ਾ ਟੁੱਟ ਜਾਂਦਾ ਹੈ, لیکن اگر دوائی دے طور تے بندہ لائے تے پھر روزہ نہیں ٹوٹدا۔ باہر صورت احتیاط ہی بہتر ہے۔ میرا مشورہ ہے کہ اگر ایڈی نازک حالت ہے کہ بندے نو ٹیکا ہی لگوانا پی گیا تو وہ روزے پھر رکھ لوے۔ جدوں انہوں دین اسلام نے رخصت جو دتی ہے تے پھر انہوں پریشان ہون دی لوڑ نہیں۔ باہر صورت دوویں موقف میں تواڈے سامنے رکھ دیتے نے۔ وہ آندے نے کہ بھاویں دوائی والا انجیکشن ہے لیکن وہ فوراً خون چ سرایت کردا ہے اور اودے چ بھی ایک طاقت اور قوت دا عنصر موجود ہوندا ہے۔ باقی قطرے جڑے نے، قطریاں دے بارے دو موقف نے۔ جیڑا کان چ قطرے پائے جائیں یا اکھ چ قطرے پائے جان، انہاں نال روزے تے کوئی فرق نہیں پیندا، لیکن جڑا نک چ قطرے زیادہ پائے جان اودے نال بھی روزہ جڑا نا ختم ہو جاندا۔ تانوں پتہ ہے نا، نبی علیہ السلام نے فرمایا روزے دی حال چ کلی بھی زیادہ تے نک چ پانی بھی زیادہ نہیں لے کے جانا۔ تے اس تو پتہ کی لگدا ہے اے تے چلو ایک دو قطرہ جڑا ایتھوں تک ہی رہے پھر تے چلو گزارا ہے، لیکن ظاہر ہے سیدھا رستہ اندر ہے تے نک دے اندر اگر کوئی چلا جائے تے اودے نال روزے چ فرق پی جاندا ہے۔ اسی طرح جڑیاں عورتاں دودھ پلا رہی نے بچیاں نو یا جڑیاں عورتاں حمل دی حالت اندر نے، انہاں دا طریقہ بھی ہے کہ اگر وہ سمجھدیاں نے کہ نہیں روزہ رکھیا جا سکتا بعد چ روزہ رکھ لیں، بعد چ روزہ رکھ لیں، کوشش کرن کہ فدیہ نہ دین۔ بعض علماء نے فدیہ دے سکتی ہے، لیکن میں بہتر سمجھنا کہ نہیں، وہ مریض دے حکم چاہیے ٹھنڈے دنوں سے جا کے روزہ رکھ کے تے پھر یہ قضا پوری کر دے۔ اللہ دے حضور دعا کرو اللہ سانو چاہ تے شوق تے محبت دے نال رمضان اندر خوب سخاوت اور خوب عبادت اللہ کرن دی توفیق عطا فرمائے۔ عقیدہ توحید تے اللہ دل دی طہارت نصیب فرمائے۔ زیادہ تو زیادہ اللہ افطاریاں کرام دی توفیق عطا فرمائے۔ قرآن دی تلاوت، قرآن دی خدمت کرم دی اللہ توفیق عطا فرمائے، اور اللہ مینوں تانوں ساریاں نو راتاں دی نماز نصیب فرمائے۔ اگلے جمعے اللہ دے فضل دے نال تواڈے سارے ساتھیاں واسطے بہترین فور کلر کارڈ اللہ دے فضل دے نال وہ تقریباً چھپ چکے نے، میں اگلے جمعے لے بھی آواں گا، اور اگلا جمعہ اللہ دے فضل دے نال اہم ترین جمعہ ہوئے گا، بلکہ میری زندگی دا اہم جمعہ ہوئے گا۔ سارے ساتھی اول وقت تے تشریف لے آیا کرو، دعائیں کرو، جو سنیے سنائیے اللہ عمل دی توفیق عطا فرما۔ جڑے ساتھی مکے مدینے نے اللہ انہاں دا جانا قبول فرما، جڑے جا رہے نے انہاں دا جانا قبول فرما، تے یا اللہ جڑے تڑپ رہے نے اللہ انہاں نو بھی موقع نصیب فرما، اللہ جڑے ترس رہے نے انہاں نو بھی موقع نصیب فرما۔ الحمدللہ وکفی والصلاۃ والسلام علی من لا نبی بعد ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ اللهم انت ولینا فی الدنیا والآخرہ وانت ارحم الراحمین۔ هو اللہ الخالق البارئ المصور له الاسماء الحسنى یسبح له ما فی السماوات والارض وهو العزیز الحکیم۔ اللهم اعز الاسلام والمسلمین، اللهم اعز الجهاد والمجاہدین، اللهم اجعل کلمۃ اللہ هي العلیٰ واجعل کلمۃ الکفر هي السفلی۔ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ سبحان ربک رب العزة عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔